السلام علیکم، کی حال اے؟ ٹھیک او نا؟ ول او نا؟ ودھیا۔ تے ایہہ ویکھو، اج انٹرویو ہو رہے نیں، کیہڑے بلال بھائی نے تہانوں دسیا سی دو تن دن پہلے۔ تے اج عوام ویکھو کنی اے، ایدھروں ویکھو عوام توڑو توڑ۔ ایہہ عوام ساری انٹرویو والی بیٹھی ہوئی اے۔ تے ایہہ سارے انٹرویو ہو رہے نیں۔ کیہڑے کیہڑے سی انٹرویو اوہدے سی؟ سیفٹی انسپکٹر دے سی تے نال فیبریکیٹر دے سی۔ تے اوہ انٹرویو ہو رہے نیں اج۔ تے ایہہ ساڈی جنتا جا رہی اے ساری۔ ایہہ ویہلے جا رہے نیں، ویہلے، جنہاں نوں ٹکے دا کم نئیں آندا۔ ایہہ جنتا جا رہی جے، ایہہ ویکھو۔ ایہہ زمانے دا ویہلا اے، ویکھو۔ ایہہ ویہلا۔ ایہہ ویکھو، ایہہ بیٹھا۔ سر نے اج ایہدی بڑی کیتی اے نشئی دی۔ ٹھیک اے۔ تے اوہ ویکھو، اوہ اگلے وی جا رہے جے۔ ایہہ ویکھو، ایہہ جا رہے جے سارے۔ تے ایہہ ساڈے بلال بھائی ہری نیں۔ ایہہ ساڈے بلال بھائی ہری نیں۔ کی ہویا؟ اس کی جو وہ پونچھ ہے نا، وہ جو مثال ہے پونچھ۔ اوئے کنگھی تے دے۔ کیہڑی پوچھ؟ ایہہ جیہڑی پچھ ہیگی نا، جیہڑی اوہ انج کہنے آں، اوہ پچھ، ڈنگی ہیگی۔ کتے والی کیہڑی ڈنگی رہندی؟ اوئے چنگا جیہا کمنٹ دے، کی کھجاں مارن ڈیا، شعر سنا کوئی۔ پچھ۔ میں شعر سنا رہیا نا تیرا۔ پچھ، اوہ پچھ کیہڑی؟ ایہہ بندہ صبح آندا ای پورے 11 وجے، ٹھیک ہو گیا۔ ایہدی کلاس لگدی 8:30۔ ایہہ بندہ۔ ٹھیک اے، ایہدی جیہڑی پوچھل ہیگی نا، جیہڑی کتے دی ہوندی اے نا، انج ڈنگی رہندی اے ہمیشہ۔ اوہ 100 سال دبی رکھی جیہڑا تے اوہ میں گالیاں دے۔ نئیں، اوہ 100 سال دبی رکھی جیہڑا سدھی نئیں ہوندی۔ اوہ سدھی نئیں ہوندی، اوہنوں پیپ دے وچ لا کے نا، ہاں۔ اوہدی پوچھل نوں بندہ لا کے رکھے۔ ایہنوں وی بندہ ایہدے وچ پیپ ٹھوکی رکھے، ایہہ فیر ای نئیں آئے گا۔ پہلے میں کہندا ایہہ کم کر لئیے، پیپ ہی ٹھوک لئیے۔ ایہہ مذاق۔ اب اس نے سنا دیا، میری سن لے۔ یہ آتے ہیں ادھر۔ صبر، میری بات سنیں۔ ایک منٹ، ایک منٹ، میری بات سن لیں۔ یہ ادھر آتے ہیں پڑھنے کے لیے اور یہ اس کو جب دیکھ لو یہ موبائل پہ لگا رہتا ہے۔ سر اس کو چرسی بھی کہتے ہیں، بھنگی بھی کہتے ہیں، ٹھیک ہے، اور یہ پوڈری بھی ہے۔ اور سر نا اس کو ایسے لگا کے بتاتے ہیں۔ افیم وی پینا اے؟ افیم وی پینا اے؟ افیم نہیں، نہیں، افیم نہیں پیتے ہم بس۔ تے ہم بس سگریٹ پیتے ہیں، ہاں؟ ہم بس سگریٹ پیندے جے؟ سگریٹ والے ہیں۔ ہم بس چرس پاؤڈر۔ نشئی جے؟ سگریٹ نئیں پیندا۔ گانڈو پیتی کر، چس بڑی آندی اے۔ ہائے، ہاں جی، ہائے ہوئے۔ لو جی سجنو تے مترو تے بیلیو، ذلیل ہو گئے آں، تے رکشہ کوئی وی نئیں آ رہیا۔ تے ایہہ ویکھو پچھے سفیدے لگے نیں، ٹھنڈیاں ہواواں نیں۔ سفیدے ویکھ کے یقین کرو پنڈ دا ماحول یاد آ جاندا۔ تے ایہہ ویکھ رکشہ گیا تے رکشہ والا وی آ گیا۔ کنا کرایہ باس؟ کنا کرایہ؟ چلو انشاءاللہ چلدے آں فیر۔ لو جی، ایہہ ویکھو کی ہو رہیا جے، ایہہ ویکھو جی۔ ایہہ چیز ونڈی جی۔ پوپٹ بنانا۔ پوپٹ بنانا ونڈ رہے۔ پوپٹ بتاولا۔ بریانی بن رہی۔ مجھے تو لگ رہا بریانی بن رہی، اتنی دنیا نئیں، بریانی۔ یار، بوٹیاں وی کھا کھا رہے۔ او لو جی، بریانی ونڈی گئی جے۔ توں تے ایڈی وی لا۔ میں سمجھدی بریانی پک رہی۔ لو جی، بریانی والا، اج تے بریانی والا حساب ہویا پیا۔ جو حالات ایتھے ہوئے نیں نا، ویکھو جی، آہ ویکھو ایتھے کی حالات ہوئے نیں۔ تے اوہ ایتھے کہندی کہ بریانی بنی سی پئی۔ وچ بوٹیاں ہے سی۔ ایہہ بریانی ونڈی سی۔ میں کہیا مینوں لگدا تہانوں بوٹیاں دے خواب آ۔ اگوں اوہنے پتا نئیں کی کہیا، مینوں سمجھ نئیں آئی۔ فیر کی کہندی؟ فیر کہندی اللہ جنت نصیب کرے۔ تیرا فون اٹینڈ کر لے گا۔ پتا جانا اتے اے تے ایمرجنسی مسئلہ ہے۔ فیر ہن اج ویکھو مولوی صاحب وی کھلوتے نیں۔ اج مولوی صاحب۔ ٹرین چ سفر ہو رہیا ساڈا۔ جدوں اسی اتے چڑھے آں نا، تے ٹرین انج سی جیویں آپ ہی چلی۔ کتھے اتے چڑھے؟ لفٹ دے، چیئر لفٹ دے۔ میں کھرے ہور وی شاید نئیں چڑھ گیا۔ تے فٹافٹ اندر اندر ٹرین دے وچ وڑے آں، جیویں چور نئیں وڑدے عوام نوں لٹن واسطے۔ یار ویسے نا، ایتھے صحیح بندہ پسٹل لے کے وڑ جے، واری واری سر۔ بڑے اوہ لگیاں نیں۔ تے آنٹی کہہ رہی سی چاولاں والی، بریانی والی۔ آہو۔ اوہدے وچ چیک نہیں کردا پیا سی۔ آہو۔ سختی ہوئی اے بھائی، فل سختی اے۔ تے میٹرو چ اج کل سین وی پے رہیا سی، لٹدے پئے سی میں دے وچ۔ تے اوہ سختی ہوئی۔ فل سختی ہوئی اے۔ تے ایہہ ویکھو، اج ہور جا رہے آں میٹرو دے وچ۔ میٹرو دے وچ رش دسو کنا سی۔ اور ٹرین دے وچ کھلو کے جا رہے آں، تھلے اجے بڑی جنتا سی۔ ایہہ کسے دے ویاہ دے ہال چ نہیں وڑے ہوندے سی، اس طرح بڈھیاں بندے۔ تے پوٹیاں دے خواب اوہنوں آ رہے جیہڑے بیگ چیک کر رہے۔ کہتی ہے بریانی گبو گوشہ۔ ہاں۔ بریانی تے انج کہہ رہی، نال دے گھر دیگاں پک رہیاں۔ ایہہ ساری تہاڈی بلی کتے لین کھلوتے۔ بڈھیاں نوں بھین چود بریانی دے خواب آندے رہندے، پوٹیاں لبھ جاندیاں۔ میری مامی وی ہیگی جے، بریانی آئی، اوہ پاگل ہو جاندی اے، پہلی واری ویکھو۔ بریانی، ویکھ لے فیر۔ اوہدا بس نہیں چلدا، کسے نوں کھان نہ دیوے۔ بریانی دے لوکی فین تے ہے نیں، ویکھ لے۔ ہاں، بریانی دے نہیں، بوٹیاں دے فین نیں، ہڈیاں دے وی۔ ہڈی وی نہیں چھڈدے بریانی۔ ہڈی تے اوہ نہیں چھڈدے پئے۔ ایہہ ویکھو، عوام فل بیٹھی ہوئی اے تے آپاں تے کھلوتے آں۔ اج تے کھلو کے سفر کراں گے۔ بالکل یار، نیند بڑی آئی سی تے میں نا مولوی صاحب نوں فل نیندر آئی اے۔ رکھے سو گیا سی، کیونکہ میں رات کم کیتا سی نا وی۔ ہاں، میں نشہ ای پورا پی کے ستا پیا۔ ہاں جی، پیتی اے نال، میں لین وی بھیجی۔ لو جی، ہن پہنچنے آں، پہنچ کے انشاءاللہ انارکلی فیر۔ او جی، ایہہ ویکھو، ایہہ بتی چونک اے میٹرو، تے ہن نکل آئے آں باہر، تے ہن نکل آئے آں باہر تے ہن ایہہ جا رہے آں۔ تے ایہدے تے ویکھ لو کنا رش اے۔ ہفتہ اتوار ہر جگہ رش ہوندا اے، کیونکہ لوکی گھر شر جاندے نیں۔ تے اسیں جا رہے آں تے انشاءاللہ پہنچدے آں گھر۔ تہانوں پتہ گھر ہوئے، گھر جا کے تے بڑی خوشی ہوندی اے۔ کیا کاروبار کرنے، کم کرنے نیں، جیہڑے ملدے نیں۔ باہر نکلنے آں۔ آئیے مل کر ماحول کو اسموک سے پاک کریں، احتیاط کریں۔